ایہنوں دل کٹ کٹ کے نا، ایہناں دا آٹا بنا دیو۔ چھتاں تے لنگیاں نا، مار چس آ جاسی۔ شابا، شابا، ایتھے۔ صبح دا تے لایا ہویا ای سانوں۔ ہولے، ہولے۔ ہولے، ہولے، اگے ماری آ تھاپے کی، تیرے جان کوئی نہیں۔ مٹی ساری اڈائی جاندا اے، جان کوئی نہیں، اگوں منہ پٹدا اے۔ اے لے، شابا، اے لے توں وی بیگم۔ صدقے، ایتھے۔ روٹیاں تاں دو دو پھیرنی ہن، کم ماری وے۔ شابا، ایتھے۔ کیتی جانے کم، ایویں بولی جانے ہیگے۔ بولاں نہ تاں ہور کی کراں، تیرا بھگول پا لواں؟ بھرجائی آ، مینوں اک گل دسیں نا، جیہڑا تیرے آ سائیں ہے۔ ہاں۔ وڈے نال ٹر پوندا پنڈ چ پرے بنن واسطے۔ تے میں وڈا پنچایتی آں، پنچایتاں کردا تے حقہ گھروں چا کے لے جاندا، تماکو دی وی رڑی کڈھی ہو۔ اسی عادت توں میں پریشان آں ایندی۔ سندا ہونا، میں سندا ہونا، لکھ لعنت اے میرا پتر۔ بھیا کی ہو گیا؟ کہ مرنا گھت باہر آنا۔ او بھیڑیا، میں مرنا کیہڑی گل دا پاونا اے؟ تیرے رونے روندے بیٹھے آں۔ توں حقی چا کے ٹر جانا ایں۔ تے جیہڑا دوآ اے، او سپ لے تے گلیاں نوں وڑ جاندا اے۔ آ سارے میں گھر دے کرنے ہوندے نیں، میرے واسطے ہن؟ میرا بھرا، گھر دے کم سارے تیرے ذمے، توں ای کرنے نیں۔ تے رہ گئی گلو دی گل، او سپ لے تے باہر نکل جاندا اے۔ اوئے اوندے وس چ او گل نہیں اے۔ جدوں گلو ڈھیون والا نا اماں نوں، اودوں جناب جوگی آوندا اپنے بوہے تے، اماں دے متھے جوگی لگدا ہا، تاں مڑ گلو نوں عادت اے سپ والی۔ او جیہڑا جوگی اماں دے متھے لگدا ہا، اے گلو نوں او جوگی کول چھڈ آ۔ اوئے ایتھے کیتی کھڑوتا اے، راتی سپ لا کے میری سوانی دے دوالے ہویا کھڑوتا۔ ہاں باؤ، راتی میں روٹی کھاندی بیٹھی سی تے گلو میرے گل چ سپ لیا تے پا دتا تے میں چیکاں مار مار تے، مار مار تے میرا ساہ ہی بہہ گیا۔ حیاتیاں، حیاتیاں۔ چیکاں مار مار تے تیرا ساہ بہہ گیا۔ ہن بولدی ویکھ بیٹھی جیویں گاں کردی، واہ، واہ۔ دور کوئی نہ رہ جاؤ کے۔ او بیگم، او توں سوٹا پھت باہ رہی ایں، توں آ روڑیاں دے سر تے ماری رکھ۔ صبح دے روڑے کٹ کٹ، کٹ کٹ، ہن تے ساڈی بس ہوئی پئی اے۔ ہائے، روڑے کٹ کٹ تے بس ہو گئی، آخر روڑے جو سایا نا۔ او جگیا۔ ہاں۔ اپنی مٹی تے بھلا چونڈ چھٹ نہیں سکدی اے؟ کیویں؟ آپاں جی میرا بھرا پکے کوٹھے گھت لئیے۔ ہاں۔ آ چوترا ہی پکا کر لئیے۔ ہاں۔ تے مٹی تے ویسے جان چھڑائیے، ویکھ نا سوانیاں جناب عالی تھاپے نال مٹیاں کٹ کٹ ہتھاں چھالے کڈھائی بیٹھیاں۔ اور ایں کر۔ ہاں۔ کل میں 5 لکھ دی مینہہ ویچی اے۔ اندر پئے نیں پیسے۔ ہاں۔ تے لگا جا، او 35، 40 بوریاں سیمنٹ دیاں لے لے۔ ٹھیک اے۔ اک ٹرالا ریت دا لے آ۔ ہاں۔ تے دو ٹرالے اٹو دے لے آ۔ گل یار تیری جگہ سیانی اے۔ جے میری گل صحیح اے نا، تے لیٹ نہ کر، پیسے چا تے جاون کر، تے چاکر مستری نوں میں سد لینا، او پیو پتر لگے آسن آ جیہڑے کھنڈولے نیں ڈھا دیندے نیں، تے آ تے نیاں رکھ لیندے۔ چلو تسی آ ناپ نوپ کر تے نا مکاناں دے حساب دے ایرے اورے کڈھا رکھ۔ تے جانا میں اٹاں لے آنا یار، جگہ ہک تے بھٹھا بڑا دور اے، جے کدی سکوٹر اپنے کول ہووے نا، اصل چس بن جاونی اے۔ اے آہندے کالے بھرا وتاؤ نوں دعاواں۔ اوئے اونوں میں 1.5 لکھ روپیہ دتا، وی جا تے موٹر سائیکل لے آ۔ او لگا گیا ای مویا تے سپ لے کے آ گیا۔ سپ نوں سر چ مارنا۔ یار، اس کالی لک توں میں بڑا تنگ آں تے بڑا ذلیل آں۔ بھئی او سپ دا چار گھتنا سو، ہن لے کے پھردا ودوندا، کدی کدائیں، کدی کدائیں، کدی کدائیں۔ سکوٹر ہووے ہا، اج سوکھے سوکھے لگا جاواں سو بھٹھے تے میں۔ او گل تے ایویں اے، ہن سب توں وڈی ہانت تے اے ماردی پئی اے۔ پہلے تے کلا جاندا نا گلیاں اچ، ہاں۔ ہن سوانی نوں وی نال لے جاندا اے۔ ہاں، اس بندے ساڈا نک وڈھاواں، توں اٹھی جا، پیسے چا لیا۔ ٹر جا۔ پیسے تینوں لیا دے۔ آ بڈھیاں گائیں باہ رہیاں، او کٹو سہی مٹی نوں تسی۔ ہن پکے بندے پئے نیں تے ہن مڑ کٹیے اینوں۔ آہ گل وی تیری ٹھیک، میں چیتا بھلائی کھلا سی۔ واہ بھائی واہ، دفع کرو پراں۔ چھالے ہوئے پئے نیں، ویکھو تسی۔ ہاں۔ صدقے، صدقے۔ اے لے، سمجھ نہ لگا جا لے آ۔ اے کتنے ہن؟ 5-5 ہزار والے نیں، 5 لکھ ہے۔ وچوں کٹے کٹے کوئی نہیں ہے۔ اوئے ہوئے۔ چلو۔ دھیان نال جاویں، حالات چنگے نہیں ہن۔ دھیان نال جاویں، میں مٹی چڑھدا جانا راہ چ۔ دھیان نال جاویں۔ انت رکھی جا ہن۔ یار، حقے توں بعد میرا جھٹ نہیں پوندا۔ چلو، اگا کسے ہور کول حقہ راہ چک لئی۔ راہ چ نہ حقے چکی، سدھا بھٹھے تے لگا جا، تھبی روپیاں دی لئی جانا اے۔ ہن گھنا بھونک تے نہ۔ چل جا، جلدی آویں۔ ہن مٹی نوں نہ چھیڑ، او پرا ڈھا ڈھا چھپری چھپری جا۔ آ جو اٹھیا، توں تاں اٹھ پا، شوگر والی بکری آ۔ جگا، ویسے اک گل ای، ہاں؟ مینوں بڑی خوشی ہوئی اے، شریکاں چ اپنا کچا ہو جاسی۔ واہ، نک ہی اچے کرا دے بچہ، رڑی میری نکلدی رہندی۔ ہٹا رہ گا۔ بھرجائی سچی پچھیں، دانا ٹوپے جیڈا تیرا۔ منہ نہ مار، میں تیرے منہ تے مارساں چنڈ۔ دادی، مبارک ہن جیہڑا تسی سوہنے مکان پائے۔ خیر مبارک، خیر مبارک۔ میرے پوترے رزاق کما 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 کے اس آئے مکان پائے نی۔ ماشاءاللہ۔ تے تسی تاں ترائے بھرا ہا شینہاں جیڈے، تے تہاڈے اج وی اوہے کچے چھپر۔ او دادی، میں تینوں کے دساں، جیہڑے میرے بھرا ہن نا، جی۔ ایسے نکمے تے دوویں چولاں دھوتی ہوئی۔ میں انہاں نوں ایہہ گل کیتی ہے بھائی، آ جیہڑا میں ناگ لیا نا، ایہہ جدوں جوانی چڑھنا ہے، ہاں۔ آ جوانی چڑھنا ہے، ایتھے کوئی ایہہ ناگ بنی۔ اچھا، پرا، پرا، پرا کر، ہے نا؟ میں اتھوں سنیندا پیا تے۔ ایہہ بات نوں ایتھے کول آ گئے سے۔ ناگ منی نکلنی ہے، او پٹ کے جا کے تے شہر ویچ کے تے آپاں امیرو امیر ہو جانا۔ ایہہ ناگ منی پتہ نہیں کتنے تائیں ہوسی۔ اچھا۔ تے اوتھے جا بہہ تے اوتھے سانوں دس۔ بڑا رزاق دا۔ یار، پراں کر لے، کی پاگل تاں نہیں ہے توں یار، ایہہ لڑ جاسی۔ ایویں تسی چولاں ماری جاندے ہو یار۔ میں کیا کیتی ہے صلاح؟ دس۔ اے میرا پتر، آ ویکھیں نا، آ مڈیر نوں ایہو لڑیا تے فوت ہو گیا۔ اینوں پراں کر۔ اوئے اماں جی، تینوں پتہ ہی ہے بھئی جتھے میں ہتھ رکھی ونجاں نا، ایہہ لڑ تاں سکدا آ لیا، پراں کر۔ او یار، کی تینوں پاگل تاں نہیں، تینوں منجی تے بہایا، اوتھے جا کے بہویں نا، ایتھے بہہ کے گل کر۔ بیگم، بیگم۔ بہہ جا نا، انہاں نوں نہ ڈرائی جا۔ او لکھ دی لعنت ای، او توں وی انہاں دے نال دی ہوئی کھلی۔ او کتی رن آ۔ او تینوں نہیں ڈر لگدا، دوواں نوں ڈر لگدا ہے نا۔ اوئے او تے میں آکھیا۔ چل۔ بے وقوف رہے تاں ایدھر آ جانا، توں ڈرنی ہے۔ جو میں ایدھر آ جانا، آ رزاق۔ یار، کیوں چولاں ماری جانا یار گلو؟ اوتھے بہہ جا کر۔ اک تاں تسی میرے سپ تے ناں کیوں رکھدے؟ او ناں کیوں رکھدے؟ ناں کیوں رکھدے؟ او یار، نہیں۔ میں ہن تیرے اُتے چھڈیندا بس۔ او بس کر یار۔ اے نہ گلو۔ میں تینوں نکلن نہیں دیندا۔ تینوں میں فوت کر کے۔ او یار، معاف کر دے گلو، ہن نہیں میں کوئی گل کردا۔ زبان دھوتی ہوئی لو۔ اچھا، اندر وڑ۔ میں اسے گل تاں کسے دے منے جاندا نہیں۔ اٹھی بیگم، چلیے۔ میں نا باؤ نوں دساں، آکھساں ایہہ سپ نال ساری دنیا ڈراندا پھردا ہے۔ او میں تینوں نہیں ڈرایا، چبل نہیں۔ ٹر اگاں۔ اے توں کی کم کیتی پھرنا؟ اوئے اگاں ٹر، دیر دے کالی ویڑ، چبل دھوتی ہوئی۔ شکر ہے مغروں لتھی۔ واہ بھائی واہ، سوہنا۔ حیاتیاں، حیاتیاں، واہ بیلی واہ۔ کتا یار چنگا نسلی لئی بنا ہے۔ او کدوں لیاندا ای؟ اے باؤ نیلی توں لے آندا ہے۔ کنے دا؟ اے باؤ میں 6 لکھ دا لے آندا ہے۔ 6 لکھ دا کتا لے کے آ گیا ہے؟ یار شکاری تے میں وی ہاں، پر کتا توں مہنگا لے آندا 6 لکھ دا۔ ویچنا ای گا؟ باؤ میں شوق توں لے آندا، ویچن کان نہیں لے آندا۔ او میرا بھرا، تیرا کتا مینوں آ گیا پسند، تے میں میرے مولے تے رلا لیساں۔ تے کتا یار چنگا نسلی ہے، تے میرا بھرا مینوں دے دس کنے پیسے لینا؟ باؤ میں 6 لکھ دا لیا ہے، ہاں۔ توں 7 لکھ دے تے لے لا۔ حیاتیاں، ساڈے نال وی دو دو۔ اے لکھ روپے اکٹھا منافع لؤں ہے۔ او یار، جیلے تیرے میچ اس لڑنے تے جیتنا ہے، اولے ویکھیں مڑ آپدا ناں۔ یار، او تیری گل ٹھیک ہے، زلفی بھرا توں لیاندا 6 دا۔ میں تیرا مکدی گل کرنا۔ کتا مینوں دے چا 5 لکھ۔ او یار، میں 5 لکھ دا تاں تینوں دیواں چا۔ ہاں۔ او میں اینوں من تاں دودھ پیوائی کھلوتا۔ چھوٹا جیہا بچہ جیلے میں لے آندا۔ یار، انہاں گلاں نوں چھڈ زلفی۔ کتا مینوں دے، جیویں جانا، 5 لکھ روپیہ پھڑ، کتا مینوں پھڑا۔ یار، توں مجبور کرینا نا، دے یار۔ حیاتی ہوئی۔ یار، کی یاد کریسیں، میں کسے کتا دتا ہے چنگا۔ لے میرا بھرا، اے آ پورا 5 لکھ روپیہ پھڑ تے کتا مینوں پا۔ کتا ہے؟ ہاں۔ اے گل ہے بھئی میلے جیڑے تے لڑا ہے۔ ہاں۔ تے جت جاوے۔ ہاں۔ سانوں دعائیں کرنیاں نیں تے جیڑا کدی سانوں لوڑ پے جاوے تے کتا سانوں دیونا ہے۔ حیاتی ہوئی میرا بھرا، توں تلک۔ ٹھیک۔ کیا؟ واہ بھائی، کتا نسلی ہے۔ اے جس ٹائم لڑنا نا میدان دے وچ، اس ٹائم بلے بلے تے بہہ جا، بہہ جا، ہو جانا۔ اس کتے تے رہے جی گانے لگسن۔ 50-50 لکھ لگنا۔ چل بیلی اوئے، حیاتی ہوئی، جیوے، جیوے۔ جی بیلی جی، جی ککو جی، حیاتی ہووی کے۔ باؤ، کتا دیونا ای؟ ہاں؟ کتا دیونا ای؟ آ وہ کتے لوان والا ہے۔ واہ، کھلانا تے۔ توں گلیاں وچ صدقہ خیرات لائے۔ او چگالا، اے 5 لکھ دا کتا لائی آونا میں۔ ہیں؟ 5 لکھ دا؟ ہاں۔ کتا تاں ویسے نسلی ہے۔ چل بے نسلیا گا، ٹر جا۔ ٹر جا گا پر۔ راج ولایت دی نہیں تاں۔ او اللہ تے اے کتا دیونا ای۔ اے تے میں 5 لکھ دا لیا اے۔ او اٹو نہیں لئیاں تے میں کتا لے لیا۔ حیاتی لگا ٹور آ تے گھر لے چلاں۔ جیویں پتر جیویں۔ او میرا بھرا، صبح دا لاٹ کتے طرح نکل گیا ای ایں تے کدے لور لور کردا وتاں۔ او میرا بھرا، دادی نہیں، اوہنوں مبارک دیون گیا میں۔ کیوں، دادی نوں پچھلے پہرے کوئی چھور جم پیا؟ او بڑے اس مکان نویں پائے نے، چبلاں نہ ماریاں کر۔ تے مبارک دے کے بندہ 20-25 منٹاں بعد واپس آ جاندا اے۔ توں آ ویکھ، توں پورا دینہہ لگ گیا تے ہن آیا کھلوتا۔ ہاں؟ باؤ، آ جیہڑا لئی پھردا نا سپ، ہاں۔ ایہہ انہاں نال ساریاں نوں ڈراندا پھریا ای، ایہہ تاں اتے چر لا کے آیا ای۔ آ تے کم ویکھ لے، کم ویکھ لے، کالے بجو آ، کوئی حیا نوں ہتھ مار، کوئی سوچیا کر۔ ہن توں بال نہیں، ایدے تیری رن وی آ گئی، تہاڈے گھرے کاکا وی ہون والا ہو گیا، عقل نہ آیا۔ اچھا، بکواس نہ کر۔ توں آدے سائیں دے کم ویہندی پئی ایں۔ ویہندی پئی آں میں۔ چوں واری میں چاہ پیوائی اے مستریاں نوں، تے او وگ گئے نے تے میرا لاہنا نہیں آیا حالی تک۔ او مویا کسے حقے تے بیٹھا سی، اوہنوں ایہہ نہیں پتا میں ہٹ کے جانا، ساڈے گھرے مستری وی آئے ہویا اے۔ مینوں تے ایہہ وی نہیں لگدا، پتہ نہیں بھٹھے تے پہنچیا وی اے کہ نہیں پہنچیا۔ میں نال والی جھگی وی ڈھا چھڈی۔ ہن مینوں کی آہدا اے؟ مینوں کی پتہ کتھے اے تے کتھے نہیں اے۔ میں تے ویسے ہی اکی ہوئی آں اوہدے توں۔ او بھرجائی، اس توں اکی والی اساں مر گئے آں۔ لکھ لعنت اے تیری زندگی تے، شرم تے نہیں آندی؟ آدا منہ ویکھ لے جو صدقے والی سری اے۔ او بھرجائی نوں آہدا پیا، او ماواں بجاج تیرے، کوئی حیا کیتا کر، شرم کیتی کر۔ اچھا بس ٹھیک اے۔ تے مولا بخش کدے گیا؟ ہاں، مولا بخش۔ او تے اتھوں وی لگا پھردا اے۔ کیویں؟ او میں والا 5 لکھ روپیہ لے تے گیا ہویا اٹاں لوان واسطے تے سیمنٹ تے ریت دا ٹرالا۔ دوواں دے وچ عقل کوئی نہیں میرا بھرا۔ او وڈا اے، توں چھوٹا، میں اس توں چھوٹا، ٹھیک اے؟ تے دوواں چ عقل کوئی نہیں۔ او میں سمجھدار ہاں، اوہ پیسے مینوں دیوے آ، تے میں پنج ست سپ ہور لے کے گھر چھڈ دیواں۔ بھئی پنج ست سپ ہور لیا تے گھرے رکھ لوی، اگے توں ہک لئی واندا مویا تے دوویں جی گلیاں چ ہوندے نے۔ جے پنج ست ہوون نا تے آپاں سارا ٹبر تے گلیاں ہی بھونکدے وتیے آ۔ تا اپارا بھونک نہیں۔ بھرجائی، توں اتھے کی کریندی بیٹھی؟ او دس۔ لتاں گھٹدی پئی آں، ہور کی کردی بیٹھی آں؟ لتاں گھٹدی پئی ایں، انج کم کر، ایہدی چونڈ چھڈ دے، جا کے تے چوری بنا۔ اوئے بھرجائی نوں پیا آہنا جا کے چوری کٹ کے لے آ۔ اوہنے سپ دی کمائی کھانی، یا اوندا کوئی ہے تعلق اے سپ دے نال؟ اوئے آدی سوانی نوں آکھ، اینوں کوئی موت پئی ہوئی اے، جا کے کٹ لیاوے۔ او میرا بھرا، اوہنوں چوری کٹن دا ول نہیں آندا۔ ہاں۔ کھاون دا ول آندا سو۔ ہاں۔ دو دو کولے ان دے کھا جاندی، چھ چھ روٹیاں کھا جاندی اے۔ اچھا، زبان نہ مار میرے نال۔ زبان نہ مار تے جوئے کھاون والا تیرا سپ اے۔ ددھ ہووے تے اوہنوں پا دیندا اے، دیسی گھیو ہووے تے اوہنوں پا دیندا اے۔ منہ او لاندا نہیں چیزاں نوں، چوہے کھاندا اے، چوہے کھوایا کر اینوں۔ او بھرجائی، ایہدی قدر دا تینوں کی اے پتہ؟ او اسے اپنیاں کوٹھیاں بنواونیاں نا، بے وقوف نہ بندا۔ اینے بنوائیاں تے اسی وچ بیٹھے۔ او سپاں نال ہی کدے کسے کوٹھیاں بنائیاں مویا؟ بکواس نہ کر، ناگ بنی نکلسی، اوہنوں ویچ کے کوٹھیاں کاراں بنائیساں، کی ہو گیا؟ صدقے، صدقے، آ غریباں دی چرس آ، صدقے۔ اچھا۔ او جگا، بوہا تاں کھولو۔ او مولا بخش آیا کھلوتا، باہر ٹرالے ٹھکے کھڑے نے، اج چل ویکھیے۔ آ واہ، واہ، واہ۔ گیٹ تاں کھولو۔ اوئے ہک منٹ آ کے صبر کر۔ تسی پچھاں پچھاں ہو جاؤ، اندر ٹرالے آنے نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی سائیڈ تے ہو جاؤ، پراں ہو جاؤ۔ ایہہ ہو جا بھرجائی۔ بڑا نکا بال مشوم ہے، ڈر گئے ہو؟ او ٹرالے کدھر ہی ہے، کی بڑا بڑی بات ہے۔ اپنے میرے بھرا اٹاں ہی ہن، ٹرالے وی ہن، سیمنٹ وی ہووے، سریا وی ہووے۔ او تہانوں موت پونجے۔ ایہہ نسلی کتا لے کے آیا 5 لکھ دا۔ واہ، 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 واہ۔ او تیرا ہووے مکالا، لٹ کتا ہی تے کنوں 5 لکھ ٹھگا آیا؟ او لٹ کتا نہیں، ایہہ بولی کتا ہے، میرا بھرا لڑسی میلیاں تے۔ اس ودھ جاونا ہے۔ ہن اپنے بوہے تے اس جناب بھئی بندے گڈیاں تے کتا مل لون واسطے۔ اس وکنا 70 لکھ دا، تے نال انہاں آپاں دیونا ویگو ڈالا۔ او تہاڈے عقلاں دے پیو تے نہیں پانی پے گئے، اگلا گیا مویا موٹر سائیکل لون۔ او آ بھنوئیا سپ چائی پھردا، توں کتا لے کے آ گیا، کیوں گھر دی رڑی کیتی کھلوتے نے؟ او توں تاں ہے بے عقل، تینوں سُر کائی نہیں ہے۔ اے چیزاں منافع والیاں نے۔ اوئے کیا منافع ہے؟ او بھلا گل سن لے میری، لگا گیا ہے 5 لکھ لے کے تے حرام جانور لے کے گھرے آیا کھلوتا۔ او میرا بھرا، ادھر ویکھے نا، 70 لکھ دے وکسی اے، 50 لکھ دیاں ترے کوٹھیاں پونیاں نے۔ مگر 20 لکھ بچ گیا، او آپاں ترے بھرا ونڈ لیساں۔ ہاں۔ سوانے نوں میک اپ لا دیساں، انہاں نوں کپڑے لا دیساں، ہیں؟ اے باؤ، میری گل سن۔ پراں کر۔ او یار، نہیں لگدا، کی ہو گیا؟ کی ہو گیا؟ ایں اگاں والا مطلب بہہ تے گل کراں۔ بہہ کے گل کرے نا۔ ایں آ۔ چلو، قسمت پھٹ گئی۔ ایہدا نام رکھ تے شیدی۔ واہ، او شیدی جانے تے میدی جانے۔ آ جا، آ جا جی، ایہہ شیدی میدی ہے جاتی ہونے۔ آ جا، ایتھے، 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 ایتھے۔ ایہہ جے تے کتا فل جوان ہونا نا، اس ککاں نوں ڈاہ دیونا زور مار۔ بالکل انجے گل اے۔ او تسی سارا ٹبر کیویں کھلو رہے او؟ اگاں ٹپ جاؤ پراں۔ او بھاگ جاؤ۔ ایہہ ہن گھر نہیں رہ گیا، سپاں تے کتیاں دا گھر بن گیا۔ سچی اے۔ اگے ساڈے گھرے آ چام چٹھی جو دی کالتڑی اے، کالی کامنی اے، کالی جوتی اے، کالی ویہڑا اے، کلاتا۔ او گلو آ رن دے منہ تے کیوں نہیں مریندا؟ او یار، مڑ میں کے کراں، ایڈی لمی زبان اے صبح۔ اور آن لگا، پھر بہہ کے سمجھاواں، اور۔ میں سمجھی کھڑوتا۔ اور۔ آ بھائی، کتا تاں نسلی میرے بھرا دا۔ لا او میرے یار۔ اتھاں توں دھپ سیک، میں ہک دن نوں ٹکر کھادی آواں، دوآ اس کتا دا خیال رکھنا اے۔ ایہہ کتا مینوں جان توں پیارا اے، کیونکہ میرے بھرا دا کتا اے۔ چبل جان دی روے تا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑا تھک گیا یار، اج تاں ٹر ٹر تے، ٹر ٹر تے۔ کم جو چنگا کر اے، تھکنا تے توں ہا، تے ایہہ کتا کتھوں لایا؟ ایہہ کتا لیاندا آ، نال دا پنڈ نہیں اے۔ او زلفی میرا بیلی ہوندا آ۔ او بھلے وقت کتے اسی کٹھے رڑیندے آسے۔ ہاں، ہاں، ہاں۔ او دوبارے مڑ شوق کیتی ودا، بھاؤ توں کتے رکھدا چنگے۔ اوئے او ٹکڑے دے سر والا لٹ کتیاں دے گلر چاندا ای لوکاں دیاں کھرلیاں تھلوں۔ او نہیں یار، تینوں کی پتہ؟ میں شکاری آں، مینوں پتہ اے شکار کیویں کریدا۔ بھاؤ، ہک ہور تے دساں۔ ہاں؟ کتا بڑا چنگا اے۔ ٹھیک اے گل۔ آ میرا بھرا شکاری اے نا، او شکاری نوں شکاری دی سمجھ ہوندی اے۔ نہیں، نہیں، تسی شکاری نے، تہانوں سمجھ اے، میں تاں بے وقوف ہاں۔ ہاں، تے توں ہے بے وقوف۔ تاں بولدا ویکھ اگوں کیویں۔ بھاؤ، کیویں نا، چبل جائی دا تاں۔ جدوں کتا بھاؤ وڈا ہونا، ہاں۔ ٹھیک اے، ایہہ تے زیادہ پیسے لگسن۔ ہاں۔ ویچ کے، ہک ہتھ لا کے، ہاں۔ اتھے مکان، اتھے وی مکان۔ پیو دادے دا ناں نکلنا اے۔ اوئے اگے خدا دے بندیو، آپاں ترے جنے پیو دادے دا ناں بوڑی بنیا اے۔ او پیو دادے دی پہچان بنسی، آکھسن میاں، آ فلانے دے پترا ویکھ کیڈا چنگا کم کیتا، او کتا ودھیا کھلا فلانے دا تے فلانے دا۔ ایہہ کوئی کم سوکھا اے؟ ناں کڈھاون واسطے بندے نوں زور مارنے پوندے نیں۔ جیویں ہن زور گلو ماری کھڑا تے میں ماری کھڑا، توں تاں ہے بجو۔ اوئے کتا جناب میری پلسی کوئی 6 مہینے یا سال، اس بعد ایہہ ناں کڈھسی۔ او پہلا لایا اے سپ، او پالدا واندا اے، اوندے چوں ناگ منی کڈھنی اے۔ ایہہ نکلسن نہ نکلسن، اسوں ہی گھروں نکل جساں۔ نکلنا کی اے؟ آپاں نکلے پئے آں، چھپری اوہی جیہڑی ڈھہ گئی اے تے سوواں گے کتھے؟ او مرنے سائیں کے، ایہہ چھپری ڈھا سٹی نے۔ او ڈھا چھڈی اے، توں کتا لے کے آ گیا، آپاں رڑے تے آئے۔ رڑے تے آئے، مر گیا سے تھاں تے۔ ہن ایں کرو، ہاں۔ جا کے چار بانس لے آؤ، تے آ اتے آلو والی ترپال پا لو تے رات تک کڈھو۔ میرے کتے نوں کی ہویا؟ کیوں لما ہو جاندا؟ بہت تھکو آئی۔ آہ، کتے دے منہ ولوں جھاگ۔ اوئے آ لو بھاؤ، میرے سپ نہ مار۔ او بھائی، نہ سپ مارو۔ او چبل دھوتی اے یار۔ آ گیا، لاش تباہ پکڑدا اے۔ اے آ لو، میرے سپ نوں ماری جاندا اے۔ ایلا گاتراں نوں سر دے وچ۔ او پوترا مویاں دیا، کتے دے کول سپ نوں چھڈ تے آ گئے۔ ایہہ سپ کتے نوں لڑ گیا تے کتا میرا ویکھ مار کے کھرڑی نہیں چھکی اس۔ تے میں تیرا سپ مار تے کم ہو گئے برابر، تے ہن اگاں ٹر تے لگا۔ بس تہاڈا برابر ہو گیا نا۔ او رڑی تاں میری نکل گئی۔